مننا کہ صادق دے امین سن، صادق دے امین تے کافر بھی مندے سن۔ امام الانبیاء بننا ہے، امام الانبیاء علیہ السلام میرے محبوب علیہ السلام نے فرمایا علی دیا کا حکم نے فرمایا ماننا رکھ لے میری چادر کی للہ، رات میں بستر دے سو جانا ہے، صبح اٹھنا ہے، اے امانہ دنیا نے کافرہ دیا، اے امانہ کافرہ دیا نے دنیا نے سنو امام الانبیاء علیہ السلام امام غزالی رحمۃ اللہ علیہ نے لکھیا یا فرماندے نے مولا علی پاک فرماندے نے اس رات نو جبرائیل اللہ کی ذات نے میری حفاظت دے واسطے بھیجا اور فرمایا زندگی دے اندر ایک سکون دی نیند مینوں لے آئی جی اس رات نو آئی۔ عجیب گل نہیں، باہر لوگ ہون ننگیاں تلواراں ہاتھاں چ ہون، اندر لیٹنا ہوئے تے کسے وقت بھی حملہ ہو جاوے اوتھے نیندر آوے تے سکون دی آوے، ذرا فطرت تو ہٹ کے نہیں گل منن دی نہیں ہوندی، لیکن مولا علی پاک فرماندے نے لوگو پوری زندگی دے اندر جویں اس رات نوں نیندر آئی ہے سکون دے نال اتنا آرام دے میں کدی نہیں سُتیا۔ مولا علی حکم فرما وجہ کی آپ فرماندے نے وجہ امام الانبیاء نے لوہے محفوظ کا مطالعہ کر کے سنا چھڑیا ہے، اے مولا علی پاک کرن ٹھیک ہے کہ میرے رجبان وہ خبر جان دے نے جڑے دنیا والے نہیں جان سکتے۔ حضور نے فرمایا علی تو سو جانا ہے، اے بھی اگلی خبر ہے، اے بھی حضور نے فرمایا تو صبح اٹھنا ہے، اے بھی اگلی خبر ہے، تو امانہ تقسیم کرنیا ہے، اے بھی اگلی خبر ہے۔ امام الانبیاء نے بس چھڑیا ہے علی رام نال کی میرا سوسا ایڈے ہو سکتا سی، فرمایا دی بجائے امام الانبیاء نے تشریف فرما گئے، حکم فرما کے دسیا علی تو سونا بھی ہے، تو اٹھنا بھی ہے، صبح بھی ہوئے گی، امانہ بھی تقسیم کرے گا۔ امام الانبیاء علیہ السلام بڑی بہادری دی گل ہے، بڑی شان دی گل ہے اور بڑے حوصلے دی گل ہے۔ دشمن ساتھ تلوار لے کے کھڑے ہون، وہ بستر محبوب گئے ہوئے، اوتھے سونا ہوئے، جان نوں خطرہ ہے، بڑی اعلیٰ گل ہے، بڑی سوچن والی گل ہے اور بڑی بڑی حوصلے دی بات ہے۔ لیکن ذرا اس منظر توجہ کرنا، رات اندھیرا ہوئے، او پہاڑی اللہ ہرے گرو او منظر وکھاوے جتھے دن دی روشنی اندر چڑھنا مشکل ہو جاوے، کتنی دفعہ سانس لینا پیندا ہے، کتنی دفعہ رکنا پیندا ہے، پانی پینا پیندا ہے، ساہ لے لے کے چڑھنا پیندا ہے۔ رات دا وقت ہے، اس وقت جناب رستے بھی نہیں سن ہوندے، کوئی ماڑا جگہ رستہ بھی موجود ہے، اور رات دا وقت ہوئے کبھی ابو بکر صدیق کو سفر دے دوران محبوب دے کے چلتے نے، کبھی پیچھے چلتے نے، کبھی سجی ہوندے نے، کبھی کھبے ہوندے نے۔ میرے آقا علیہ السلام نے پوچھیا صدیق جی آقا حکم ہوئے، فرمایا یہ کیوں کرتے ہو، کبھی اگے کبھی پیچھے، کبھی سجے کبھی کھبے کیوں ہوندے ہو؟ عرض کی سنیا ابو بکر کو خطرہ ہے، دشمن کی آؤں کا انتظار ہے، ہو سکتا ہے کدھر بھی دشمن آ جاوے، یہ سجیوں جاوے وار کرے اگے ابو بکر ہوئے گا، اگر یہ کیوں آوے وار کرے ابو بکر اگے ہوئے گا، سونیا جے پیچھو آ جاون ابو بکر اگے ہوئے گا، سونیا جے اگو آ جاون ابو بکر اگے ہوئے گا۔ میری جان تے جا سکتی ہے پر لے بالا تھوڑی ذات نوں کوئی تکلیف نہیں پہنچنی چاہیے۔ امام الانبیاء علیہ السلام جدوں غارے حرا دے قریب پہنچے نے، ابو بکر صدیق نے ملت کی میرے آقا میں بیٹھ جانا، میرے اوپر سوار ہو جاؤ، ذرا اس منظر میں پھرارے غور کرے آرے۔ میرے آقا علیہ السلام نے ابو بکر صدیق نے ساکین کو منظور فرمایا، تاجدار صداقت بیٹھ گئے نے۔ میرے آقا علیہ السلام حضرت ابو بکر صدیق نے کدیاں تے سوار ہو گئے،
सुभान दिया बुलंदियां जिदे कंधियां दे होवन ओनू थकावट किवें हो सकदी है इमाम लंबिया दे गुलामो ताजदार सदागर मेरे महबूब अलैहि सलाम नो ले के उस गांव तक पहुंचे ने एक रवायत के अंदर आउंदा है कि उस गांव दे दरवाजे दे खड़ा करके अर्ज कीजिया का रुक जाओ मैं खुदा अंदर जाके गांव की सफाई करना वा एक ही सूरा है कुछ मुफस्सिरीन ने लिखा है बेशुमार सूरा में सफाई हो गई ओ महबूब ने बिस्तर से अली राम फरमा रहे हैं जेड़ा खतरे की रात नो महबूब ने बिस्तर से सोए ओनू अली का और जेड़ा खतरे की रात दे अंदर अबू बकर की गोद दे अंदर सोए ओनू महबूब वो कैसा मंजर होगा वो 3 दिन जेड़े ना मुफस्सिरीन ने लिखा कि अबू बकर सिद्दीक दी मिराज सी वो 3 दिन अबू बकर सिद्दीक दी मिराज सी 3 दिन ते 3 रातां कैसा मंजर होगा हजूर दी आज अबू बकर सिद्दीक दी गोरे ते आज टिक टिक ला के अबू बकर सिद्दीक के वेंदे और चेहरा बदो हा हैं शेर सुनदे ने सुल्तान बाहू दा सुनदे रहने अक्सर सारे बंदे सुने जेड़ा असल जेड़ा नतीजा ना जी असल चीज नु लैके सुल्तान बहु शेर लिखिया ना वो यही मंजर से यही मंजर से महबूब दा चेहरा अबू बकर सिद्दीक दी निगाहां सुल्तान बहु लिखिया अल्फ ए तन मेरा जे जसी